ایدھر جناب احسن صاحب، ایہہ جناب ایہناں دے شیف، ایہہ جناب کٹن ڈئے نیں اپنا جناب مصالحہ۔ ایہہ شیف نہیں، ہیلپر۔ ہیلپر۔ دیسی ماحول دے وچ جناب بنن ڈئی اے جناب، چلھے دے اُتے اگ جلائی جان ڈئی۔ اوہ کہندے نیں نا، رناں والیاں دے پکن پرونٹھے تے چھڑیاں دے اگ نہ بلے۔ ایہہ جناب اوہی حساب ہون ڈیا جے۔ تے ایہو جیہے جیہڑے نیں نا شغل میلے ہونے چاہیدے نیں کھان پین والے۔ ایہدے نال چلو ہور کجھ نہیں، صحت بندی اے، خلوص، پیار، محبت تے آپس دے وچ اوہ جیہڑا نا پروان چڑھدا۔ لو جی، ایہہ دیگ جناب تھلے، دیگ لہہ گئی تھلے، دیگ لہہ گئی تھلے۔ ماشاءاللہ جی، بچیاں نے جیہڑی محنت کیتی اے نا، اوہ بیکار نہیں گئی، زبردست بنائی اے۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او میرے جان دے ٹوٹیو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں جناب اپنے کھیتاں دے وچ کھڑا واں تے ماشاءاللہ ہر طرف سرسبز کھیت جیہڑے نیں، ایہہ تہانوں نظر آن ڈئے نیں۔ تے ایہہ جناب ساڈے پنڈ دا، ایس ڈیرے دا سب توں پرانا جیہڑا نا، ایہہ پیپل the درخت اے۔ تے ایہدی جیہڑی تاریخ اے تقریباً کوئی 70 توں 75 سال جیہڑی نا ایہدی پرانی تاریخ اے، جیہڑے ساڈے ایہہ ڈیرے دے بزرگ دسدے نیں۔ تے تسی پچھے ویکھن ڈئے جناب عبدالہادی تے اوہدا دوست کھیلن ڈئے نیں جناب، اوہ جیہڑا کھڈونا جیہنوں کلیکرز کہیا جاندا وے۔ تے اوس توں بعد جی ایس طرف ویکھ سکدے او، ایہہ دوست جناب دیسی اپنا کھانا بنان ڈئے نیں، موج مستیاں جیہڑیاں نا کرن ڈئے نیں۔ تے ایدھر جناب احسن صاحب، ایہہ جناب ایہناں دے شیف، ایہہ جناب کٹن ڈئے نیں اپنا جناب مصالحہ۔ ایہہ شیف نہیں، ہیلپر۔ ہیلپر۔ ایدھر جناب ایہہ ویکھو جی جناب، نمک، مرچ، مصالحے تے جناب نال اچار، ایدھر پیاز تے ایدھر جناب ٹماٹر، مرچاں کٹیاں جان ڈئیاں۔ ایہہ فل دیسی ماحول دے وچ جناب بنن ڈئی اے جناب، چلھے دے اُتے اگ جلائی جان ڈئی۔ اوہ کہندے نیں نا، رناں والیاں دے پکن پرونٹھے تے چھڑیاں دے اگ نہ بلے۔ ایہہ جناب اوہی حساب ہون ڈیا جے۔ ایہہ چھڑیاں دی اگ جیہڑی اے نا، ایہہ اوکھی بلنی اے۔ جی عاطف صاحب، کی حال اے؟ شکر اللہ دا۔ تے کی گل اے، اج تنہائیاں دے وچ روٹیاں پکائیاں جان ڈئیاں، خیر تے ہے وے؟ اج ویسے پروگرام بن گیا، جمعہ شمعہ پڑھیا تے اسیں کہیا کجھ کیا تے کی بنان لگے او؟ بریانی بنان لگے۔ لو جی، بنان لگے نیں ایہہ بریانی، تے ویکھنے آں بریانی بناندے نیں کہ بربادی بناندے نیں۔ بریانی بنے گی۔ بریانی کہندے نیں جی، بریانی بنے گی۔ ویکھنے آں کیسی بریانی بناندے نیں۔ ایہہ جناب ایہناں دی دیگچی تے سارا کجھ لے کے جیہڑے نیں نا، ایہہ ایتھے آئے نیں۔ تے ایس طرف نیں جناب شراز صاحب۔ شراز صاحب، بریانی تہاڈے واسطے تے نہیں جے بنی؟ جی؟ بریانی میں کہیا تہاڈے واسطے تے نہیں؟ نہیں، نہیں، ساڈے لئی اے جی، ایہہ ٹرپ پلان اے۔ اسیں ممبر آں۔ چڑی لائی اپر۔ اچھا۔ ہاں بھئی بودا جی، بن گئی اپنا تہاڈی، اپنا اگ تیار ہو گئی اے۔ ہاں، لگے آں لان۔ لو جی، سارے لگے نیں۔ ٹھیک اے، ایدھر ٹھیک اے۔ ادرک وی پانا، ادرک میری امی وی کہندی نہیں پائی۔ اوئے بریانی چ نہیں ادرک۔ ہاں جی، کی، ایہہ لا جناب لگے نیں وچ سٹن گھیو، ایہہ جناب چھوڑ دے۔ پا لا جی، پا لا۔ ایہہ جیلا پا، جیلا، نہیں، جیلے والا بڑا۔ گھی۔ اوہ بڑا بھائی۔ لو جی، اگ چھڑیاں دی گئی اے بل۔ تے ایہہ جناب سٹ دتا وچ پیاز۔ ایہہ جناب کڑچھ وجنے شروع ہو گئے نیں۔ اوہدی گھٹ کے نہیں ہووے۔ اوئے، اوئے اللہ دے او بندے، او اللہ دے او بندے نوں بھجن دو صحیح طریقے دے نال۔ یار تہاڈے چ ماسٹر کیہڑا، جیہڑا ماسٹر اے اوہ لاگے لگے۔ اچھا جی۔ چول جناب 2 کولے۔ ایہہ جناب تہاں 4.5 کولے جیہڑا نا پانی پانا جے، ٹھیک اے۔ ٹھیک ہو گیا، توں جھاڑ لے۔ تے ویکھ لے کوئی ہے، سلسلی ہے تے اوہ ہل کر دینے آں۔ دیسی ماحول دے وچ دیسی کم کرنے جیہڑے نیں جناب بڑے سوہنے لگدے نیں۔ تے پنڈاں دے وچ نوجوان لڑکے جیہڑے نیں نا، ایہو جیہے شغل میلے لا کے رکھدے نیں کہ کھائیے پیئے جناب، لائف نوں کریے انجوائے۔ تے ایہو جیہے جیہڑے نیں نا شغل میلے ہونے چاہیدے نیں کھان پین والے۔ ایہدے نال چلو ہور کجھ نہیں، صحت بندی اے، خلوص، پیار، محبت تے آپس دے وچ اوہ جیہڑا نا پروان چڑھدا اے۔ اوہ نا اج ہی پتہ کری۔ صحیح طرح ایہناں نوں صاف نئیں پہلاں کیتا؟ صاف کیتا، گھروں کڈھا کے لیا۔ لے آؤ گوشت، گوشت کتھے؟ مگر روڈ گوشت ہے جناب، ایہہ گوشت، گوشت وکھاؤ جی۔ کیا بات ہے جی، بون لیس چکن۔ سٹو جناب ایہدے وچ، سٹو۔ لو جی، ہن لگے نیں ایہدے وچ گوشت نوں شامل کرن۔ ایہہ جناب گوشت شامل ہو گیا جی، کیا بات ہے۔ تھوڑا جیہا پانی۔ تھوڑا ہی، تھوڑا۔ لو جی، چاول دھو کے تے ایہدے وچ ہن جی پائے جان لگے نیں۔ لے آؤ جی، لے آؤ، لے آؤ۔ لو جناب، عاطف صاحب نے جناب چاول جیہڑے نا، اوہ جناب دیگ دے وچ پا دتے نیں۔ ویکھو جی، کنی کو دیر تک ہن تیار ہو جاندے نیں۔ لو جی، دیسی دم جیہڑا نا، اوہ لا دتا گیا اے۔ تے ویکھو جی، ہن دم پٹنے آ تے کی اپنا صورتحال بندی اے۔ لو جی، چھڑیاں دی روٹی جیہڑی اے نا، بریانی، اوہ ہو گئی اے تیار۔ ایہہ جناب ہن ایہدے توں بسم اللہ پڑھ کے جناب چکن لگے نیں۔ تے جناب اپنا ویکھنے، کیا بات اے جی، ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ لو جی، کم ایہناں دا ہو گیا تیار۔ زیب صاحب، اتارو تھلے جناب ہن۔ لو جی، ایہہ دیگ جناب تھلے، دیگ لہہ گئی تھلے، دیگ لہہ گئی تھلے۔ کیا بات۔ شیف صاحب ہوراں دے سرہانے آ گئی۔ لو جی، دم ہن لگا چکیا جان۔ چاچو جی، ایہہ وی یوٹیوبر نیں۔ تھلے ڈھکن۔ واہ جی واہ، کی حال اے جی؟ ٹھیک ہو، ٹھیک ہو؟ تھلے سٹنا پینا، کتے کولے نیں۔ سٹ دو جی، سٹ دو، سٹ دو۔ آ گیا جناب۔ ہائے ہائے۔ واہ، نکو نک بھریا پتیلا۔ واہ، ماشاءاللہ، اللہ نے برکت ڈالی اے جی۔ لو جی، زبردست بریانی جیہڑی اے نا، اوہ جی ہو گئی اے تیار تے ہن سرو کرن لگے نیں جی اپنے سجناں نوں، اپنے بیلیاں نوں جی۔ ماشاءاللہ جی، زبردست دوستاں نے بنائی اے بریانی تے ماشاءاللہ ٹیسٹ وی زبردست نظر آن ڈیا۔ کھان توں بغیر ہی پتہ لگن ڈیا کہ جی بریانی واقعی سٹینڈرڈ دی بنی اے۔ بچیاں دی محنت اے جناب، ماشاءاللہ جس طرح وی بناندے نیں، کیہڑے کوئی سپیشل کک ہوندے نیں آ۔ انجوائے کرن، انشاءاللہ مزہ آئے گا جی۔ ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی، بچیاں نے جیہڑی محنت کیتی اے نا، اوہ بیکار نئیں گئی، زبردست بنائی اے۔ تے میرا بھائی بوٹیاں کھان دا وی مزہ اے۔ ٹھیک اے۔ بہترین اے جی، بہترین۔ یار، ماڑی تے نئیں۔ دائیو بہہ کھاؤ۔ میں کھا کے مار کے۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ امید کراں گے جی تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک کر دینا اور ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔